کہ جکم نے نو 185 ماتو ودل تا 180 دا شانی بوتلی جکم نے دا پو 400 ماتو ول تا 380 کی ہوئی ودل تا چکم شے منگور 10 روپے 20 روپے گران دے معلوم لکا ٹماٹر چ دی اگا دا کین دی کم کوالٹی دا خن دی نو ہر شے لکا او تقریبا ہر شے پنیش حساب دے چکم دا گور سلگ لگون تی دی اور اٹونم تا عام بازار نہ زیادتی دل تا کہ اسی پنن چکم دے لگا دے سستا بازار نہ مہنگا بازار دے۔